السلام علیکم جی۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شبانہ انجم، بیدیا روڈ، لاہور کینٹ سے سر۔ جی، بسم اللہ جی، آیاں نوں شبانہ جی۔ پروگرام تہاڈا بہت چنگا جا رہیا تے بڑا مطلب چنگا لگ رہیا سانوں، بڑا مزہ آ رہیا، سارے گھر والے سن رہے نیں۔ سلامت رہو، خیر ہووے۔ تے اج دا ٹاپک we بڑا چنگا اے۔ ہاں ہاں۔ تے چنگا تے ہونا ہی اے۔ شعر سنانا چاہنی آں۔ جی ٹھیک اے، ٹھیک اے، بسم اللہ، سناؤ، سناؤ۔ سلطان باہو دا کلام اے۔ جی، بسم اللہ۔ تے منگن ایمان شرماون عشقو۔ آہا۔ میرے دل وچ غیرت آئی ہو۔ آہا، آہا۔ میرا عشق سلامت رکھ میاں باہو۔ آہا۔ میں ایمان نال دیواں دہائی ہو۔ ایمان دی دیاں دہائی۔ دیواں دہائی ہو۔ ہاں۔ تے سوری جے میرے کول کوئی غلطی ہو جائے تے۔ کوئی گل نہیں، اک تہاڈی لگاؤ، اک محبت تے اپنی جگہ تے اک مسلم اے۔ اور بابا جی نوں ویکھو، اسیں اس طرح جدوں چاء ہوندا اے نا، عشق دا وی چاء چڑھدا جے۔ تے جس منزل تے عشق پہنچاوے۔ ہاں، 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 واہ، واہ، ہاں، ہاں۔ جس منزل تے عشق پہنچاوے، ایمان نوں خبر نہ آئی ہو۔ ہاں، دوبارہ۔ جس منزل تے عشق پہنچاوے۔ ہاں۔ ایمان نوں خبر نہ آئی ہو۔ کائی، ایمان نوں خبر نہ کائی ہو۔ کائی ہو، اچھا۔ تے عشق تے یوسف صاحب بے پرواہ ہوندا اے۔ ہاں، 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 ہاں۔ تے عشق نہ ذات پات، رنگ، نسل کچھ وی نہیں ویکھدا اے۔ بے شک۔ تے عشق وچ انسان اپنی ذات نوں بھل جاندا اے۔ تے اوہدی ذات وچ گم ہو جاندا اے جیہدے نال اوہ عشق کردا اے۔ جی، بے شک۔ تے بھاویں اوہ عشق حقیقی ہوئے تے بھاویں عشق مجازی ہوئے۔ مجاز ہوئے، بالکل ٹھیک اے، بالکل ٹھیک اے۔ ٹھیک اے۔ ہاں، ہاں، ہاں۔ تے پیار تے اوہ ہوندا اے جیہدے اتے ساڈا دل آ جاندا اے۔ ہاں، بالکل، بالکل انج ہی اے۔ پیار اوہ جیہدے تے ساڈا دل آ جاندا اے۔ دل آ جاندا تے اوہ مطلب پیار ہوندا اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے محبت میں اس نوں سمجھدی ہاں جیہڑا کہ میں کہنی ہاں کہ محبت جس طرح اسی دوجے نال کرنے آں تے کوئی توقعات رکھنے آں۔ ہاں ہاں۔ تے اسی وی چاہنے آں کہ اسی طرح دی توقعات سانوں وی ملے۔ جی، بالکل ٹھیک اے۔ مطلب ساڈے کول اوہدے چ خواہش ہوندی اے، خواہش۔ جی، جی، خواہش، یعنی کہ میں کہنا چاہنی ہاں۔ جی، ٹھیک اے، ٹھیک اے۔ بہت مشکل اے پنجابی بولنا۔ نہیں، تسی ویکھو، ساریاں زباناں، محبت دی اپنی زبان ہوندی اے۔ اور تہاڈی فیلنگز اور تہاڈا ہسنا اک محبت اے، اک پیار اے، اک اظہار اے، اور اس تہاڈے ہاسے دے وچ وی تے اک پیغام اے نا۔ جی، اج بہت لمبا ٹاپک سی تے میں کہیا میرے بڑی غلطیاں ہونیاں اس سے۔ نہیں، نہیں، کوئی غلطی تسی نہیں کیتی۔ تسی بہت چنگا بولے ہو، بہت سوہنا بولے ہو۔ اصل وچ میں اوہی کہیا نا، کسے رانجھے نوں چڑھیا جے عشق تیرا، اس نوں ہیر دی سیجے سوایا توں۔ جی۔ تے جدوں ویکھو تسی عشق تے ہن گل کرن آئے ہو، تہاڈے اندر اک پھٹکل ہوئی اے نا۔ جی، بالکل، بالکل۔ ایہہ ابتدا ہوندی اے نا اصل وچ تے اپنے آپ نوں پچھانن دی۔ جی۔ اندر ہی تے سب کچھ اے نا۔ جی، جی، بالکل۔ شبانہ جی، جیوندے وسدے رہو، سلامت رہو۔ ہاں؟ بہت شکریہ جی، کوئی غلطی ہوئے تو معاف کرنا۔ نہیں، خیر ہووے، جیوندے وسدے رہو، کوئی غلطی نہیں ہوئی۔ اچھا جی، بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔